دل دی پوری دعا کر دے مولا میرے دل دی پوری دعا کر دے مولا نبی کہ مندے نہیں محمد گھرانوں مندے نہیں محمد گھرانوں انہاں بندیاں تو جدا کر دے مولا شیر نو اپنے ذہن دے دل پر جا دینی ہے تو تا سمجھو سے دعایا فرماتے اگر ایسے تے اگر اچھا شیر سماعت فرماتے دل چاکر جانے کہ مندے نہیں آلے کہ مندے نہیں آلے نبی کربل دے بیمار قیدی دا صدقہ او کربل دے بیمار قیدی دا صدقہ او کربل دے بیمار قیدی دا صدقہ دیدار چاہندا نہیں دنیا دی شائی اے دیدار چاہندا دنیا دی شائی اے دیدار چاہندا نہیں دنیا دی شائی درے پر
سبسکرائب کریں حافظ جمال ساؤنڈ چینل کو اور دبائیں بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفیکیشن حاصل ہو سکیں.